سونے 70,000 بندے میں بغیر حساب تو جنت چ داخل کر دیاں گا. اللہ امت بہتی ہے تے بندے تھوڑے نے. امت بہتی ہے تے بندے تھوڑے نے. میرے محبوب جی 70,000 نو 70,000 نہ ضرب دیو 1 کروڑ 4 ارب 90 کروڑ بندہ بندا ہے. سونے اسی بغیر حساب تو انہیں بندے تیری امت دے جنت چ داخل کر دیاں گے. آقا فرماندے نے اللہ امت بہتی ہے بندے اجے بھی تھوڑے نے. سونیا والا سوف یوتی کا ربک فترضا. تو جویں کہے گا اسی امت دے بارے چویں تینوں راضی کر دیاں گے. ویکھنا پہلے نبی آئے میرے خلیل نے آگ سے چھال ماری کہ میرا رب راضی ہو جائے. اسماعیل نے گلے تے چھری رکھوائی کہ اللہ راضی ہو جائے. میرے بھائی آدم آئے میرا رب راضی ہو جائے. ویہلا نبی ایوب نے 18 سال اس محچ کڈے اللہ راضی ہو جائے. نبی یعقوب نے 40 برے رو رو کے اکھاں دی بینائی گوائی کہ اللہ راضی ہو جائے. میں کیڑے کیڑے نبی دا واقعہ سناواں جدوں میرے تیرے پیر دیاں واریاں آئیاں. آقا فرماندے نے اللہ نے آسمان تو کہہ دیتا ہے وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ. میرے محبوبہ میں عرشاں دا رب کہنا کہ تو راضی ہو جائے. ایک دن نا اماں جی عائشہ بیٹھیاں نے رضی اللہ تعالی عنہا تے میرے پیغمبر دی گوچ سر رکھیا تے اماں جی فرماندیاں نے سونیا میرے واسطے دعا ہی کر دیو. میرے آقا فرماندے نے اللہ میری عائشہ دے ظاہر پوشیدہ اگلے پچھلے سارے گناہ معاف کر دے. تے اماں جی دے واسطے دعا کی تھی تے آقا فرماندے نے عائشہ تو میری دعا تے راضی ہو گئی ہے. اماں جی فرماندیاں نے کیوں نہیں جدے واسطے پوری کائنات دا سردار دعا کرے تے وہ راضی کیوں نہ ہوئے. پھر عائشہ اگلی گل بھی سن لے جیڑی دعا میں تیرے واسطے کیتی ہے یہی دعا میں اپنی امت واسطے ہر نماز چ کرنا وا. ویکھ لے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. آقا دی حدیث ایک اور سن لو. آقا فرماندے نے لکل نبی دعوت مستجابت فتعجل کل نبی دعوتہ. ہر نبی نو اللہ نے اختیار دیتا ہے جیڑی دعا کرو گے میں قبول کراں گا. ہر نبی نے منگن دے اندر جڑی جلدی کر لئی تے میں اپنی دعا نو ذخیرہ کر دیتا ہے. وہ دعا کی ہے وَإِنِّي أَخْتَبَعْتُ دعوتی شفاعت لِأُمَّتِي یوم القیامہ. میں جڑی شفاعت کرنی اپنی امت واسطے میں انہوں باؤنڈ کر لیا ہے. انہوں میں ایک پاسے رکھ دیتا ہے قیامت دا دن ہوئے گا ہر نبی نے اپنی اپنی دعا کر لئیے تے میں اپنی امت واسطے قیامت نو شفارش کران گا. اس واسطے حدیث ہوندی ہے نا کہ سارے لوگ آدم کو جان کے جواب مل جائے گا, نوح کو جان کے جواب مل جائے گا, موسیٰ کو جان کے جواب مل جائے گا, عیسیٰ کو جان کے. فرمایا سارے کٹھے ہو کے جاؤ اذهبوا الى محمد صلی اللہ علیہ وسلم. آقا دے کول آ جان گے. جگاں دے پیر فرماندے نے میں اللہ دے عرش دے پائے نہ سجدے چ ڈگ پواں گا 7 دن تک تے 8 راتاں میں سجدے چ پیا رہواں گا تے ایک آواز آئے گی ارفع راسک. میرے محبوبہ اپنا سر تے اٹھاؤ نا سل توتا سوال کر میں تینوں عطا کراں گا. تے آقا فرماندے نے میں اپنی امت دی شفاعت کراں گا. جگاں دے پیر فرماندے نے اے ویکھنا جتھے کوئی پیر بھی کم نہیں آنا, جتھے کسے پیر نے کم نہیں آنا اتھے کم آنا تے وہابیاں دے پیر نے کم آنا. محمد نو چھڑیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا. توڑی نو
نو چھڈ دے لسوڑی نو چھڈ دے زمانے دی ساری پسوڑی نو چھڈ دے پر ہادی نو چھڈیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا سن لے جتھے آدم تے موسیٰ تے عیسیٰ بھی ڈولے یونس تے یوسف لکن سار اولے ہر ایک نبی ایہو بول بولے بنا محمد دے چھٹکارا نہیں ہونا اوے محشر دے دن جدو توپ نے ستونا کوئی پیر تیرا نظری نہیں آونا دربان جنت دے کنڈا نہیں لاؤنا جب تک محمدی اشارہ نہیں ہونا ویکھ لے جھنڈا بھی میرے پیر دے جدا نا لوائے محمد آدم تو لگ کے آمینہ دے لال تک سارے نبی سارے لوگ اس جھنڈے تھلے جمع ہو لیکن میرے پیغمبر دی حدیث سنیے صحیح مسلم آقا فرماندے نے فَهِيَ نَائِلَةٌ إِنشَاءَ اللَّهُ مَنْ مَاتَ مِنْ أُمَّتِي لَا يُشْرِكُ بِاللَّهِ شَيْئًا جیڑا بندہ میری امت دا شرک کرتا مر گیا میں قیامت رو محمد دی سفارش نہیں کران گا امت مشرک واسطے بدعتی واسطے نبی دی شفاعت نہیں ہوئے گی میرے نبی دی شفاعت دا حقدار وہ بندہ نہیں ہو سکتا جڑا شرک تے مر گیا دعا کریا کر اللہ موت دے تے ایمان والی اچھی کہہ دیو اللہ موت دے تے ایمان والی دے آنا ایک حدیث اور سناواں تے کلیجے ٹھنڈ نہ پہ جائے تے ہونٹا تے کھنڈ نہ پہ جائے میرے آقا گئے نے قبرستان تے جگاں دے پیر فرماندے نے السلام علیکم دار قوم مؤمنین و انا انشاء اللہ بکم لاحقون اے ایمان والے ہو قبرہ سون والے ہو مومنو تھوڑے تے میری سلامتی ہوئے تھوڑے تے میری سلامتی ہوئے ہائے ہائے انشاءاللہ اسی بھی تھوانو ملن والے آکے تے صحابان دے نے سونے محبت برے انداز فرمایا وَوَدِّتُ أَنَّا قَدْ رَأَيْنَا إِخْوَانَنَا میری خواہش ہے کہ تھوانو اسی اپنے بھائیاں نو دیکھنا چاہنے ہیں آقا فرماندے نے میری خواہش ہے کہ میں اپنے بھائیاں نو دیکھدا ہوندا میں تھوانو ویکھدا ہوندا جڑے قبراں چ پئے ہو تے صحابہ نے جدو گل سنی آقا نے قبراں والے نو بھائی آکھیا ہے میں بھی کاش کے اپنے بھائیاں نو ویندا ہوندا سونیا بھائی کیڑے نے تسی فرمایا وَوَدِّتُ أَنَّا قَدْ رَأَيْنَا إِخْوَانَنَا آقا فرماندے نے کاش کہ میں اپنے بھائیاں نو ویندا ہن ایتھے گل سنیا جے میں روایت پہلی دفعہ پڑھی اج آقا فرماندے نے میری خواہش ہے میں اپنے بھائیاں نو دیکھدا ہوندا دیکھیا ہوندا یا دیکھدا ہوندا یہ بات سن کے آندے نے اولسنا اخوانک یا رسول اللہ صحابہ نے محبوب جی اسے تھوڑے بھائی نہیں اسی تھوڑے بھائی نہیں آقا فرماندے نے انتم اصحابی انتم اصحابی اور تسی میرے صحابی ہو وَإِخْوَانَنَا الَّذِينَ لَمْ يَأْتُوا بَعْدُ جڑے تھوڑے تو بعد ان کے قیامت تک کو میرے بھائی نے اسی نبی دے بھائی ہیں فرمایا تسی میرے صحابی ہو بعد چاہن والے میرے بھائی نے کاش کے میں انہاں اپنے بھائیاں نو بھی ویندا سبحان اللہ سبحان تے صحابہ آندے نے اللہ دے رسول تعجب نہ پوچھا اللہ رسول تے تسی پھر اپنی امت نو قیامت دے دن جڑے اپنے امتی نے تھوڑے بھائی نے انہاں نو کیویں پہچانو گے وہ ہون گے نا تے انہاں نو کیویں پہچانو گے لاہور یوہر نبی علیہ السلام دی پہچانن دی نشانی سن لو کی
فرمایا ارائیت لو ان رجلا لہو خیل خرا مؤجلۃ بین ظہری خیر دہم بہمن اللہ فیعرف خیلتن خیلہ. جگاں دے پیر فرماندے نے کدی 5 کلیان گھوڑے ویکھے جے جنہاں دے رنگ کالے نے تے انہاں دا چہرہ بھی سفید ہے تے تھلیوں جڑے گھوڑیاں دے پیر نے وہ بھی سفید نے. فرمایا میری امتی قیامت نوں ہون گے بلا یا رسول اللہ کیوں نہیں ہاں گھوڑے ویکھے نے جنہاں دے سر سفید نے تے تھلیوں پیر بھی سفید نے تے باقی سارے کالے نے. فرمایا فإنہم یأتون غرا مؤجلین من الوضوء وانا فرتهم علی الحوض. میں حوض کوثر تے کھلوتا ہوواں گا تے میرے امتی آن گے جتھے جتھے وضو دا پانی لگیا ہوئے گا انہاں دے اعضاء چمکدے ہون گے. میں انہاں اعضاءاں تو اپنے امتیاں تے بھائیاں نوں پہچان لواں گا. ہن دنیا وچ وضو کیتا ہوئے گا تے اعضاء چمکن گے بول دے نہیں ہون تے جے دنیا وچ وضو ہی نہ کیتا او بولو تے صحیح. فرمایا جتھے جتھے وضو دا پانی لا چہرہ چمکدا ہوئے گا بڑے دوڑے دوڑے آن گے. سبحان آیا ایک ٹولا چہرے چن نورانی نے مومنا والی پائی پوری نشانی نے پیچھا ہٹایا ملک گرامی نے. اللہ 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 سونیا اے نہیں تیرے کڈ کڈ نویاں رسماں اے جڑے دین نو بگاڑن والے آج ادھروں بدعت شامل اے نہیں امت تیری احمد پیاریا باغ رسولاں تیرا انہاں نے اجاڑیا کڈ کڈ نویاں رسماں انہاں دین نو وگاڑیا اتوں نمازاں پڑھ دے وچوں گمرائی. کئی ایسے بھی ہونے جے بدتی اللہ نے درمیان دے اندر فرشتے کند ٹکا اے نہیں تیرے اے بات دے اندر تیرے دین نو وگاڑ دے رہے نے. آئیے ذرا غور کیجئے جگاں دے پیر فرماندے نے من اشد امتی الی حبا ناس یقولون بعدی یود احدهم لو رآنی باہلہ ومالہ. فرمایا میری امت دے میرے نال سب تو زیادہ محبت کرن والے ایسے بھی لوگ ہون گے جڑے اتنی محبت کرن دے میرے بھائیاں تے میرے امتیاں دے وچوں کہن گے اللہ ساڈی جان بھی تیرے نبی تو قربان ہے, اللہ ساڈا مال بھی تیرے نبی تو قربان ہے, اللہ سارا جگ قربان کر دئیے, سارا جگ جاندہ جائے نہ عرش دا رب جائے نہ مدینے والا مصطفیٰ جائے. ایڈے ایڈے میرے امتی سخت پیار کرن والے ہون گے کہن گے میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں میں چن نو وی کر کے دو کھنوار دیواں. اللہ اللہ میں اولاد پہل بھائی وار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں میں سردار جگ تو میں جگوار دیواں میں او دی جتی اتوں پگوار دیواں. میرے نبی دے کول ایک پروانہ آیا حضرت ابو ہریرہ راوی رضی اللہ عنہ. آقا فرماندے نے ایھا الناس قد فرض علیکم الحج فحجو تھوڑے تے اللہ نے حج جڑا فرض کر دیتا ہے. ایک آدمی آندا سونیا اکل آمین یا رسول اللہ ہر سال ہی فرض کر دیتا ہے. جگہ دے پیر چپ رہے. پھر آندا سونیا ہر سال ہی فرض کر دیتا ہے. پھر آقا چپ رہے. پھر اگوں دی ہو کے آندا اللہ رسول ہر سال فرض کر دیتا ہے. جگہ دے پیر فرماندے نے لو قلت نام لوجبت لمستطعتم اگر میں کہہ دیندا ہر سال ہی فرض کر دیتا ہے اللہ نے میری امت تے ہر سال ہر بندے تے حج فرض کر دینا سی.
لیکن میں یہ نہیں آکھیا آقا چپ رہے، نبی نے جواب نہیں دیتا. کیوں؟ میری امت دا ہر بندہ ہر سال حج کر سکدا نہیں. یہ تھوڑی آسانی ہے. بول دے نہیں. میرے پیغمبر علیہ السلام طائف چ گئے. اما جی عائشہ فرماندیاں نے سونے تسی زخمی ہوئے غزوہ احد، آپ دے دندان مبارک بھی شہید ہوئے، احد نالوں سخت دن بھی ہو رہا سی. فرمایا ہاں عائشہ وہ طائف دا میدان سی. جدوں میں گیا ہاں طائف دے میدان دے اندر تے انہاں دے سردار نو میں دعوت دیتی، جیڑا ابن عبد یلیل سی سردار سی، اودے کو جا کے میں لا الہ دی دعوت پیش کی تھی. انہیں میرے پیچھے منڈے لا دیتے، انہاں منو اینے پتھر مارے، اینے مارے، میری جتی بھی لہو نہ پیج گئی. تے آقا علیہ الصلوۃ والسلام کو فرشتے آ جاندے نے، آن کے آندے نے سونیا سانو اجازت دیو اسی طائف والیاں نو دو پہاڑاں چ رکھ کے ایویں پی دئیے جویں سرما پیسیا ہوندا ہے. تے آقا علیہ السلام فرماندے نے جبریل نہیں. فرمایا کیوں؟ بل ارجو ان یخرج اللہ من اصلابہم من یعبد اللہ وحدہ لا یشرک بہ شیئا. اے جبریل میں امید کرنا اللہ انہاں دیاں پشتاں دے وچوں دین دے توحید دے موحد پیدا کرے گا. سبحان اللہ. خون نہ لد بد نے تے آقا فرماندے نے انہاں دیاں نسلاں دے وچوں اللہ موحد پیدا کرے گا جڑے اللہ دی ذات نہ شریک نہیں ٹھہران گے. جاؤ اللہ تھانو طائف چ لے جائے، وہ ایڈے بڑے موحد نے نا طائف والے، پورے عرب چ ایڈے بڑے موحد کو تے او میدان اجے بھی ہے جس دے اندر نبی علیہ السلام نے پتھر وجے ہوئی، چار دیواری ہوئی. وہ میدان اجے بھی ہے تے پتھر کھا کے بھی اینا فکر. اے پتھر مارن والے یارا، پتھر مارن والے یارا جے میرے ول آویں ایہو جیا سینے نال میں لاواں تے سدھا ہی جنت جاویں. پتھر مارو گالیاں دیو پاویں بجاؤ تالی، میں اس امت دا بن کے آیا لوگو میں رسول والی. اللہم اہد قومی فإنہم لا یعلمون. اب دیکھو نا امت دا کنا فکر ہے. جدو عید الاضحیٰ ہوندی تے آقا فرماندے میرے صحابیو اے قربانیاں دیو، چھری منگوائی ذبح کر دیا. آقا نے کلمے کی پڑھے نے؟ فرمایا بسم اللہ اللہم تقبل من محمد و آل محمد و من امت محمد ثم زحافی بھی. آقا علیہ السلام نے اللہ اس قربانی نو میرے والوں میری آل والوں تے جڑی قیامت تک امت ہونی اللہ میں محمد دے والوں بھی قربانی کر رہا. سبحان اللہ سبحان اللہ. تے آقا علیہ السلام فرماتے ہیں میں 3 دعاواں کیتیاں اللہ دے سامنے. اللہ نو کہ اللہ میری امت نو قید سالی نہ ہلاک نہ کری. فرمایا ٹھیک ہے. اللہ میری امت دے اتے غیر دشمن مسلط نہ کری. اللہ نے کیا سونے بھی ٹھیک ہے. اللہ میں تیرے کو سوال کرنا کہ میری امت سے اختلاف پیدا نہ کری. آقا فرماتے ہیں یہ دعا قبول نہیں ہوئی. بھئی قیامت تک اتنے اختلاف چلتے ہی رہنے. لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ. یہ نہ فکر. ایک بندہ میرے نبی کو آیا آن کے اندر محبوب جی
میں کلمہ پڑھنا چاہنا لیکن میں نہ زنا کرنا چاہنا، زنا نہیں چھڑ سکتا۔ آقا فرماندے نے ٹھیک ہے کلمہ تو پڑھ، کلمہ پڑھ لیا تے آقا فرماندے نے ایک کم تیری بہن نہ کرے تڑف جاندا ہے، تیری ماں نہ کرے شیخ پا ہو جاندا ہے، تیری پھپھی نہ کرے خالہ نہ کرے تیرا چہرہ سرخ ہو جاندا ہے۔ آقا فرماندے نے جویں تو پسند نہیں کردا کہ میری پھپھی دے نال، میری ماں بہن دے نال یا میری عزیزہ دے نال میری ماں بہن نہ کوئی کام کرے تے تو پسند نہیں کردا، جدے نہ تو بدکاری کرے گا وہ بھی کسے دی بہن ہوئے گی، جدے نہ تو بدکاری کرے گا وہ بھی کسے دی ماں ہوئے گی، جدے نہ تو بدکاری کرے گا وہ بھی کسے دی پھپھو ہوئے گی۔ تے میرے نبی نے نبوت والے ہاتھ چکے، اللہم طہر قلبہ وحسن فرجہ، اللہ دے دل نو زنا تے بدکاری تو پاک کر دے، اللہ گناہاں تو پاک کر دے، اے دی شرمگاہ نو گناہ تو محفوظ رکھ لے۔ نبی دے صحابہ آندے نے اسی اس تو بعد اس صحابی نو ویکھیا مدینے دیاں گلیاں چ نظرانیاں کر کے چلدا سی تے بعض دفعہ اگوں نہیں سی ویندا تے کسے ٹکر نہ ٹکرا وی جاندا سی۔ میرے پیغمبر کو ایک آیا، انہیں گو پھڑی ہے، فکر ویکھو، آندا اے گو تھوڑے نبی ہون دی کوئی شہادت دے سکتی ہے؟ ہن گو بول دی ہے اور رب بولان تے آئے تے کیڑی بھی بول پئی دی ہے۔ آندا یا زبو من تعبد، اے زبو تو عبادت کی دی کرنی ہے تے گو آندی ہے اللذی، ادھر میرے دیکھیا جے، اللذی فی السماء عرشہ وفی الارض سلطانہ وفی البحر سبیلہ، ہائے ہائے میں عبادت تو دی کرنی ہے جڑا عرش دے وے، میں عبادت تو دی کرنی ہے جڑی پوری زمین دا سلطان تے بادشاہ ہے، میں او دی عبادت کرنی ہے جنہیں سمندرہ جو رستے بنا چھڑے نے۔ آقا فرماتے نے یا سب من انا میں کہنا تے گو اندی ہے انت رسول رب العالمین، ہائے وخاتم النبیین قد افلح من صدقک وقد خاب من کذبک۔ سونیا تو رسول رب العالمین ہے، خاتم النبیین ہے، تے جنہیں تینوں رسول تے خاتم النبیین من لیا وہ فلاح پا گیا ہے، تے جنہیں نہیں منیا وہ دنیا چوی تباہ و برباد ہو گیا، آخرت چوی۔ اے یہودی کی اندہ اشہد اللہ الہ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم۔ ایک کان کے اندر جی میں زنا نہیں کرنا چاہنا، مسلم احمد کی حدیث، میں بدکاری نہیں کرنا چاہنا، چوری نہیں کرنا چاہنا، جوا بھی کھیلنا چاہنا، سارے کام کرا گا تے کلمہ بھی پڑھنا چاہنا۔ صحابہ نے سانو یہ دلوں ویکھ کے غصہ بڑا ہے، عجیب آدمی ہے، آندا سارے کام بھی کراں گا تے کلمہ بھی پڑھاں گا، یہ بڑا عجیب آدمی ہے۔ تے آقا مسکرا کے آندے نے تو کلمہ پڑھ لے میں سارے ہی کرا لاں گا، پر اس حکیم تو میں کائنات دیاں حکمتاں قربان کر دیاں، پر ادھر وڈا حکیم کیڑا؟ لاہوریو بڑی چاہنا نے کلمہ پڑھے۔ آقا فرماندے نے سارے تو کری جا تے ایک میرے کہن تے چھڑ دے، ہاں اللہ رسولو ایک ہی چھڑنا ہے؟ میں ہاں جی۔ فرمایا جھوٹ نہ بولی تے باقی سارے ہی کری جا، جھوٹ نہ بولی تے باقی سارا ہی کری جا، تینوں اجازت ہے۔ بڑا راضی ہو کے اٹھ کے چڑھ گیا، چلا گیا، رات میں شراب اگے رکھی سی نا تو لگا پین آندا، سویرے آقا نے پوچھا شراب پیتی ہے تے جھوٹ تے میں بولنا نہیں، تے جے سچ بولیا تے نبی دی عدالت چ شراب دے درے پینے ہیں۔ بدکاری دی واری آوندی ہے پھر یہی گل، جوئے دی واری آوندی ہے پھر یہی گل اتھے ذہن چ دستک دیندی ہے۔ صبح دا ٹائم فجر دی نماز تو بعد آن کے آندا ہے واہ حکیماں کائنات دیاں حکمتاں میں تیری حکمت تو قربان کر دیاں، نبض پھڑ کے کوئی پوڑی دتی آ، تیری ایک پوڑی نے ساریاں بیماریاں دور کر دتیاں نے۔
عزیز علیہ ما عنتم